کتاب نگری دے وچ اج دی کتاب ہے سفرنامہ ابن بطوطہ۔ ایہہ سیاحت ہے افتخار قیصر دی، جو کہ 60 ورھیاں دی عمر دے وچ اوس پینڈے تے ٹریا، اوس سفر تے ٹریا، اوس لیہ تے ٹریا، جتھے عرصہ پہلوں، مدت پہلوں ابن بطوطہ ٹریا سی۔ افتخار قیصر بہت سچا شاعر وی ہے، صرف شاعر ہی نہیں، انشائیہ نگار وی ہے۔ تے اس دے علاوہ صحافت وچ وی اس نے بڑے جھنڈے گڈے نیں۔ اوہ روزنامہ جنگ لندن دا چیف ایڈیٹر وی رہیا ہے۔ تے اس توں علاوہ اس نے پاکستان دے وچ ایسے باکمال ڈرامے پروڈیوس کیتے نیں اپنے سٹوڈیو دے راہیں، جیہنوں آئی کیو سٹوڈیو کہندے نیں۔ تے اوہدا سٹوڈیو نہ صرف پاکستان دے وچ ہے، بلکہ لندن دے وچ وی ہے، جتھے وڈے وڈے انگریزی چینلز اوہدے سٹوڈیو دے وچ آ کے اپنی ریکارڈنگ کردے نیں۔ اس کتاب دے خالق نے، افتخار قیصر نے، اک وڈا تاریخی کارنامہ تے ایہہ سر انجام دتا ہے کہ اج تیک ابن بطوطہ دا، اوہدی سیاحت دا، اوہدے سفر دا سانوں پتہ تھوہ تے لگدا سی، پر اوہ کیہڑے کیہڑی تھاں توں کیویں کیویں ہو کے گیا، کیہڑے کیہڑے رستیاں تے گیا، کیہڑے کیہڑے ملکاں وچ گیا، اس بارے وی لوکاں نوں جانکاری سی، لیکن اوہدے سفرنامے دا اصلی نسخہ اج تائیں ساڈی نظراں توں دور سی۔ لیکن افتخار قیصر نے بڑی جاگرتی دے نال، بڑی جانکاری دے نال، بڑی محنت دے نال نہ صرف ایہہ کہ ابن بطوطہ دے اصل قلمی نسخے نوں لبھیا، سامنے لیاندا اور ثابت کیتا کہ ساڈے اتہاس دا اک نمونہ ایہہ وی ہے۔ افتخار قیصر دے سفر دا مقصد سی کہ جس رستے تے ابن بطوطہ نے سیاحت کیتی، اوہ ایتھوں ٹریا، یورپ گیا، چین گیا، ہندوستان گیا، ہور وی خبرے خبرے کیہڑے کیہڑے ملک جیہڑے اوہدے رستے وچ آئے، اوہ سارے رستے، اوہ سارے ملک گاہندا ٹریا گیا۔ تے افتخار قیصر نے اوسے دے نقش قدم تے اپنے سفر دا آغاز کیتا۔ تے سب توں وڈی حیرت آلی گل تے ایہہ ہے کہ اوس نے ایہہ سفر کیتا موٹر سائیکل تے۔ اور اس دی اس سیاحت دے جنون دا اندازہ تسی اس گل توں لا سکنے ہو کہ تن فوٹوگرافر، کیمرہ مین یا ڈی او پی اوہنوں سفر دے دوران راہ وچ ہی چھڈ کے نٹھ گئے۔ ایس لئی کہ اوہ سفر جس مشکل دا سی، جیہڑیاں اوکھتاں دا سی، کوئی وی اوہدی کاٹ نہیں کڈھ سکدا سی۔ تسی اندازہ لا سکنے ہو کہ 3000 فٹ دی بلندی تے جتھے برف باری ہو رہی ہووے تے اوتھے موٹر سائیکل دا سفر کنا کو اوکھا ہو سکدا ہے، کنا کو خوفناک ہو سکدا ہے تے اوس سفر نوں جاری رکھنا کنا مشکل ہو سکدا ہے۔ پر افتخار قیصر اک جی دار بندہ ہے، بہادر آدمی ہے۔ اوس نے کسی موسم دی، کسی مصیبت دی، کسی مشکل دی پرواہ نہیں کیتی۔ اوہ اپنے جنون دے وچ اگانہہ توں اگانہہ ودھدا ہی ٹریا گیا۔ افتخار قیصر نے اپنے ہارلی موٹر سائیکل دے اتے اس سفر دا آغاز لندن توں کیتا تے یورپ دے کئی ملک گاہندا اگانہہ توں اگانہہ ٹریا گیا۔ اس سفر دی اک کڑی اک کتاب وی ہے جو کہ دسدی ہے کہ اس نے اپنے اس سفر لئی، اپنی اس سیاحت لئی کنیاں اوکڑاں جھلیاں نیں، کنیاں مصیبتاں ویکھیاں نیں، کنے مشکل پینڈے کیتے نیں، پر اوہ ڈٹیا رہیا۔ افتخار قیصر اس سفر تے ٹرن توں پہلاں اک ہور کم کر کے گیا سی۔ اوہنے نہ صرف ایہہ کہ سیاست توں بلکہ صحافت توں وی استعفیٰ دے کے ایہہ دونوں میدان چھڈ کے سیاحت دا میدان اختیار کیتا۔ سیاست تے صحافت پچھے رہ گئی تے سیاحت اوہدے گل لگ گئی تے افتخار قیصر دا ایہہ سفر ساڈے لئی اک مشعلِ راہ اے، جس دے راہیں اسیں ویکھ سکنے آں کہ جے دل وچ جذبے جوان ہون، انسان کسے وی خوف دا شکار نہیں ہوندا، کسے وی مشکل توں نہیں ڈردا، کسے وی اوکھت دے نال جیتداری دا مقابلہ کردا اے تے جے اوہدا مقصد سچا اے تے فیر اوس نوں اوہدے مقصد توں ہٹانا ناممکن اے۔ ایہہ سفرنامہ ابن بطوطہ کے نقشِ قدم پر پڑھن والا اے۔ ایہہ سفرنامہ اک ریفرنس بک وی اے۔ ایہہ غیر روایتی قسم دا سفرنامہ اے جو کہ جھوٹ تے مبنی نہیں اے، ورنہ ساڈے ہاں جو وی سفرنامے ساڈے سامنے آندے نیں، اوہ صرف انج لگدا اے کہ جیویں 2-4 دن لئی بندہ دل پشوری کرن گیا اے، ٹر پھر کے واپس آ گیا اے۔ پر اس نے اس سفر دے وچ بڑا ویلا لنگھایا اے، تھاں تھاں تے گیا اے، اوتھوں دی تاریخ دا شناور بنیا اے، اوتھوں دے مزاج نوں، اوتھوں دے کلچر نوں، اوہناں دی تاریخ نوں سمجھیا اے۔ تے نہ صرف ایہہ کہ اوس نے اوہناں تھاواں دے پچھوکڑ نوں دسیا اے، بلکہ جس ہمت اور جدوجہد دے نال اوس نے پینڈا کیتا اے، اوہ سارا کجھ اس کتاب راہیں ساڈے سامنے آندا اے۔ تے حیرت ہوندی اے کہ ایڈے سخت موسماں دے وچ خیمیاں وچ رہنا، ہزاراں فٹ دی بلندی تے برف باری دے دوران بائیک چلانا، پچھے نہ ہٹنا، اگاں ہی اگاں ودھنا، کنا اوکھا کم اے، جس نوں افتخار قیصر نے کڈا سوکھا بنا دتا تے اپنے جنون دے نال، اپنے جذبے دے نال، اپنے سیاحت دے عشق دے نال بڑا آسان بنا کے اوہ اگاں توں اگاں ٹردا ہی گیا۔ تے اجے اوہدی منزل نہیں مکی، اجے اوہدا سفر جاری اے، جو کہ ممکن اے کہ اوہناں دی اگلی کتاب دے وچ اگلی منزل تے اپڑن توں بعد ساڈے سامنے آئے۔ ایہہ ریفرنس بک تہاڈی لائبریری لئی ضروری اے۔ اپنی شیلف وچ اس کتاب نوں ضرور سجاؤ، پر صرف کتاب سجاؤ نہیں، اوہنوں پڑھو وی، اوہنوں سمجھو وی، تے ویکھو ایہہ سیاح دوجے سیاحواں توں کنا مختلف اے۔ ایس لئی کہ اوہ فینٹیسی دے وچ گزرے نیں تے افتخار قیصر اس سیاحت دے دوران ریئلٹی دے وچوں لنگھیا اے تے اوس نے جو کجھ واپریا اے، اوس نوں ریئلٹی تھائیں ہی بیان کیتا اے۔ دیو اجازتاں، ملنے آں کتاب نگری دے وچ اگلی کتاب دے نال۔ اپنا خیال رکھو، دوجیاں دا وی خیال رکھو، خوش رہوو تے خوش رکھو، جیو تے جین دیو۔ تے مینوں دیو اجازتاں، ملنے آں اگلے ایپیسوڈ دے وچ۔ رب راکھا۔